ستھری ستھری ہوسی۔ ہاں، اوہ فالتو تاڑ والا کماد اے۔ طرح بندہ ڈھائی جاندا ای۔ ہن اج کل بڑا فیس بک تے چھایا ہویا اے۔ ہاں۔ ہٹ مارو۔ ویڈیو۔ ویڈیو چھوڑ۔ بس کوئی کدھر گیا؟ بس۔ اچھا، یعنی کہ گرم کر کے اوتھے رکھنا اے، مڑ ایندے پانا اے۔ میل مول کڈھ کے۔ السلام علیکم جی، میں تہاڈا اپنا ویر نعمان چشتی تے تسی میرے پر میرا یوٹیوب چینل نعمان لائلپوریا۔ سناؤ کی حال چال اے میرے ویراں دے؟ امید کردا سب ٹھیک ٹھاک ہو گئے۔ تے اج دا ولاگ کردا جناب شروع۔ تے میں بیٹھا جی موضع آم چراغ شاہ چشتیاں تے ایتھے بندا پیا جی گڑ۔ تے میں آکھیا بھئی آپدے ویورز نال شیئر کر لاں کہ گڑ، او اگے تہانوں میں گل کردا، کافی وار سنایا کہ میں اس ویلے دا بندہ ہاں جدوں کہیں نوں کنڈا لگے آ، پوری وسوں پیڑ جنیندی آ۔ بھاویں خون دا رشتہ نہ ہوندا، بندے پیو دادے نوں ویندے آ۔ ایہہ جیہڑیاں ریتاں رواجاں تے پرانے جیہڑے دور دیاں رونقاں، ایہہ ساڈے علاقے تے ختم ہو گئے، لیکن ایتھے شروع ہونا۔ ویکھ لو، ایہہ آ ویکھو، آئے جناب ال سیٹھ منیر صاحب۔ تے تہاڈا تے رشتہ کی بھلا؟ ماما۔ ماما لگدا اے، ماما تے آ بڑیا بیٹھا اے۔ ویکھ لو، ماما تے بڑے، اج کل جیہڑا نا بھرا بھرا دا سنگی کوئی نہیں ہوندا، لیکن ماما تے بڑے اک دوجے پھٹیکا کردے پئے، گڑ کردے پئے۔ تے آ یار، ویہلے اوتے تماشا ویکھن والے۔ تیرا ناں کی اے؟ محمد علی حسن۔ آ دوویں کون ہن؟ ہاں؟ ایہہ کنہاں دے چھوہر ہن؟ اچھا۔ تے اصل گڑ تاں ایہناں دا نہیں، برکت شاہ ہوراں دا۔ ہاں، اصل جناب والا جیہڑا چمچہ پھڑ کے بیٹھا ہویا وڈے منہ والا، ایہہ ایہناں دا گڑ اے۔ تے آ سارے کڈھن والے بیٹھے ویلی۔ آ ویلی اک ڈونگا صاف کردا بیٹھا اے۔ اوہدے وچ او جناب پہلے کڈھا جناب ہن پکا کے مڑ اڑ کے ایندے گھتنا، ایندے گھت کے ہن جناب پت پک رہی اے، پک کے تیار ہو جائے گی جناب، بن جائے گا گڑ۔ تے آپاں تہانوں پتہ اے کہ پنڈاں دی موجاں، کھوری تے بہہ کے تے حقہ چھکی جا رہے ہاں۔ تے آ سیٹھ منیر صاحب ڈیہہ تریہہ دی بالن ڈھائی جا رہیا۔ کیوں سیٹھ صاحب؟ آہو جی، آہو جی۔ ایں کر کے، ایں کر کے، اٹھا کے ہیٹھ بور لائی، ایں کر کے، ایں کر کے لئی اور۔ ہیٹھ بور جاتا۔ بور تے، بور تے۔ لو جی، رنگ صاف کرن باروں گڑ دا۔ رنگ گھٹ سوڈا پا رہے نیں، ایہنوں میل کڈھن باروں۔ تے آ ویکھو جی، بالکل صاف ہون دی جا رہی اے۔ پہلے پون لگا رہا۔ کر، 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 جلدی اے۔ فون لا، میں اک واری چھنکایا نا، ایتھے ٹوٹا سی۔ او گولا ایتھے ڈگ پیا، ڈگ پیا، ٹکڑے لا۔ پیراں تے قابو رہویں۔ آ اولے سر، میں پر میں چونڈل میل جائی دی چونڈل۔ ایہہ مٹی۔ آئی دی سر جا جتھے سیٹھ بیٹھا۔ شوکا توں نہ اٹھ، تیرے کول نہیں، توں ڈگ پوسیں وچ۔ ایہہ آ ویکھو جی، صاف ہو رہیا گڑ۔